اہتدیتم، جس کے پیچھے جس کی اقتدا کرو گے راہ ہدایت پہ رہو گے. کیوں کہ صحابی بتقاضۂ بشریت عملی کوتاہیاں ہو سکتی ہیں مگر عقائد کی کوتاہی صحابی میں نہیں ہو سکتی. صحابی عقائد کی کوتاہی نہیں ہو سکتی. تو میں دعوے سے کہتا ہوں کوئی ماں کا لال اپنا عقیدہ صحابہ سے کر دے ثابت، عقیدے ان کے میں پڑھتا ہوں صحابہ سے ثابت کرے، 10 لاکھ روپیہ فی عقیدہ لے جائے. سنیوں کا بادشاہ، سنیوں کا بادشاہ، سنیوں کا بادشاہ. ہاں جی عرض کر رہے ہیں توجہ فرماؤ بس ٹھیک ہے، تھوڑا پیچھے ذرا فاصلہ بنا لیں. ہاں جی عرض کر رہے ہیں اللہ اکبر. اس واسطے کسے دا عقیدہ قرآن و حدیث چوں سوائے اہل سنت تو کسے دا نہیں. اور صحابہ دا عقیدہ میں دعوے نال کہنا صحابہ کو اپنا کوئی عقیدہ سوائے اہل سنت دے کسے دا عقیدہ صحابہ تو ثابت ہی نہیں. تے صحابہ دا عقیدہ وہ سی جڑا نبی نے سکھایا سی. بولو جیڑا نبی نے سکھایا سی. اس واسطے فرمایا اللہ وحدہ لا شریک دا قرآن یہ دستا پیا او لوگوں میرے نبی دے متعلق عقیدہ او رکھو جو انا جڑے نہ لوکاں دے میرے نبی دے صحابہ دا عقیدہ ہے. اور پھر کی ہوندا مسلمانوں ذرا توجہ نال معلوم ہویا صحابہ دا عقیدہ اللہ دے نزدیک بھی موت بارے ہے. موت بارے نے تا آکھیا اج وی استاد کول مثال دے دیہاتی ماحول ہے اب بچے پڑھ دے ہن تے ایک دا نکما ہوے نلائق ہوے نا تو انہوں آدھے اج پڑھ مارے جویں ایس پڑھدا پیا یعنی او دا سبق استاد دے نزدیک یاد کرنا زیادہ موت پر ہوندا ہے. رب آندا او منافقو میرے نبی نو انج منو جویں صدیق اکبر تے عمر فاروق عثمان غنی تے مولا انج منو. کیونکہ 3 گروہ سن نبی نو منن والے 3 گروہ سن اس ویلے نبی نو منن والے نہیں سوری 3 گروہ سن. ایک وہ جڑے اعلانیہ کافر سن چاہے وہ کتابی نے یا غیر کتابی نے. ایک وہ جڑے منافق بازار کلمہ پڑھتے سن جڑے منافق سن کلمہ پڑھتے سن اندروں نبی دے ساتھی نہیں سن. اور تیجا وہ گروہ جڑا صحابہ دا سی جڑا حضور مخلص تے رب نے آکھیا کافر تے کی کافر ہے منافق بھی کلمہ پڑھ کے آندے سن جی اسی بھی کلمہ پڑھنے ہیں کی فرق پیندا اللہ وحدہ لا شریک نے فرمایا انج نہیں انج نرا کلمہ پڑھنا تہاڈا قبول نہیں. میرے نبی نو جے مننا جے انج منو جویں صدیق اکبر نے منیا ہے انج منو جویں عمر فاروق نے منیا ہے انج منو جویں عثمان غنی نے منیا ہے انج منو جویں مولا مرتضی نے منیا ہے. انج منو میرے نبی نو. مسلمان بھائیو وہ آندے سن لو جی یہ بڑے بڑے مسلمان نے اسی بھی تے مسلمان ہاں اسی گھٹ ہاں. جسلے اینی گل ہوندی سی تے اللہ نے پھر انہاں دا پردہ چا کر دیتا فرمایا حتی یمیز الخبیث من الطیب. انہوں نے آکھیا نبی دی نبوت اعتراض کر دیتا. آکھن گے ویکھو جی جے نبی ہوندا تے ساڈے دلاں دا پتہ سی پتہ ہونا چاہیے سی اسی جو کلمہ پڑھنے ہاں تے اینو پتہ ہی نہیں لگدا پیا. قرآن آندا ہے واذا خلو الی شیاطینہم جدو حالات کی اختیار کردے سن اپنے شیطاناں دی اودوں آندے سن اسی تے مذاق کرنے ہاں اسی ٹڈو نبی نو کوئی نہیں مندے تے نبی نو ٹڈو کو نہیں اسی تے اودا مذاق اڑانے ہاں تسی ایویں ساڈے نال لڑدے اسی تہاڈے نال دے ہاں. جسلے منافقین ہوئی کلمہ پڑھ گئے تے اخیر جسلے انہوں نے نبی تے اعتراض کیتا نبی دے علم تے اعتراض کیتا تے رب نے کیا کیا قرآن گواہ ہے حتی یمیز الخبیث من الطیب. اے ودعا دے چہرے والیا ہن پاک وکھرے کر دیاں گے پلید وکھرے کر دیاں گے. حتی یمیز الخبیث من الطیب پاک وکھرے کر دیاں گے پلیت وکھرے کر دیاں گے. نبی نے ایک ایک دے سر تے ہاتھ دھر کے آکھیا تم ہی منافق ہے تم ہی منافق ہے تم ہی منافق ہے تم ہی منافق ہے. پاک وکھرے تے پلیت وکھرے ہن 2 گروہ بن گئے تے پاک تے پلیت کیڑا ہوئے گا؟ پاک وہ ہون گے جنہاں وچ نبی پاک کون نے جنہاں وچ زور نہ کہہ دو جنہاں وچ حتی یمیز الخبیث من الطیب. پاک علیحدہ پلیت علیحدہ
تے پاک کرے نے جنہاں وچ نبی حالے بھی انہاں دے وچ معلوم ہویا منافق دا نبی دے علم جو یہ کہے کہ فلاں صحابہ ٹھیک نہیں تھے تے نبی نو پتہ نہیں، اور نبی دے علم تے اعتراض کردا پیا تے جے نبی دے علم نہ اعتراض کرے تے حضور دی گل سچی ہو گئی نا کہ کفر جیڑا ہے ایک ملت ہے، سارے ایک ہوندے نے، حق وہی ہے جڑے حضور دے غلام نبی دے علم تے اعتراض ہے نا، یہ بھی اللہ اکبر۔ ہاں جی تو رضا نے فرمائی جو منو جو میرے نبی دے صحابہ نے منے، صدیق اکبر عمر فاروق عثمان غنی نے منے، ہن ویکھ لو جدا کیدا صحابہ نہ رلدا، جن نے دودھ وچ پانی پایا ہوئے نا جھٹکے بندے جھٹکیاں مثالاں دے جی، او دا جس لے نمونہ پڑھیا جائے نا آندا نہیں جی انہاں دا حال ہی خراب سی، وہ نمونہ پہلے نہیں جی وہ آلہ خراب سی، مطلب کی بھی جے ہوں آلہ ٹھیک منے تے اپنی بے ایمانی ظاہر ہوندی ہے، آلے چ نقص کر دیا تاکہ اپنی بے ایمانی نہ پھڑی جائے۔ نہ رب نے آخیا انج منو جویں انہاں نے منے، کئی آلے چ نقص کر دینے پے، اصل اپنے اندر گا پڑے وہ صحیح سن جنہاں تے نبی نے یقین کیتا ہے۔ وہ تے بھی میں یہ تے قرآن پیش کر دینا گل ہو جڑی اللہ دا قرآن تے نبی دی حدیث ہوئے۔ اللہ دا قرآن پیش کر فرمایا وَبَشِّرِ الَّذِينَ آمَنُوا، اللہ دا قرآن ہے میری گل نہیں، وَبَشِّرِ الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ، اے ودوہا دے چہرے والیاں بشارتہ توں دینیاں نے، کی کنڈیشن ایک ایمان ویکھ لویں تے دوجا کی ہے وعمل الصالحات، ایک ایمان ویکھی دوجا کم چنگے کردا ہوئے تے دینا کی ہے انہوں جنات تجری من تحتها الانہار۔ اللہ دا قرآن پیش کرنا پیا، رب دا قرآن پیش کرنا پیا، میری گل غلط ہوئے تے جھوٹھی ہو سکتی ہے، اور کوئی بندہ گل کرے تے غلطی دا امکان ہو سکتا ہے، مگر قرآن کہڑا ہے ذالک الکتاب لا ریب فیہ، جدے وچ رائی دے دانے جنہ شبہ کرنے والا بھی مسلمان رہ سکتا۔ سبحان اللہ۔ اللہ دا قرآن کے اندر وبشر الذین آمنوا وعملوا الصالحات، اے محبوبہ بشارتاں توں دینیاں نے، جنت توں ونڈنی ہے، جنت توں ونڈنی ہے، اے تینوں شان دینا پیا، جنت توں ورتونی ہے، کنڈیشن میرے اللہ ہے یہ کہ ایمان ویکھنا ہی، دوجا عمل چنگے کردا ہوئے، پھر انہوں جنت دینی ہے۔ مسلمانوں ذرا توجہ نال، پھر انہوں دینی ہے بشارت کا دی جنات تجری من تحتها الانہار، او جنت دے تھلے نہراں چل دیاں نے، او جنت ورتونی ہے۔ معلوم ہویا جنت لبنی ہے تے بوئے نبی دے تو لبنی ہے۔